غم بھی ہوتے ہیں، جہاں بجتی ہے شہنائی وہاں ماتم بھی ہوتے ہیں۔ لیکن یہ یاد رکھنا ہے کہ جرا بندہ دہاڑے قیامت دے پریشان تھی گیا اون بندے کو آسانی نصیب کدی نہ ہو سکتی، تے جرے بندے کو دہاڑے قیامت دے آسانی نصیب تھی گئی پریشانی اون دے نیڑے ہی نہ آ سکتی۔ ایک پریشان حال انسان دا ذکر سناونا ہے اللہ کریم دے قرآن دی روشنی وچ جرا دہاڑے قیامت دے پریشان کھلوتا ہو سی۔ او ہن قرآن پاک دا انداز سنو، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَىٰ يَدَيْهِ يَقُولُ يَا لَيْتَنِي اتَّخَذْتُ مَعَ الرَّسُولِ سَبِيلًا۔ آیت نمبر 27 سورہ دانا سورۃ الفرقان 19 پارے دا پہلا صفحہ۔ اللہ کریم فرمائیں قیامت دے دن ظالم بندہ اپنے ہتھاں نوں چک مرے سی۔ قرآن پاک دے لفظ یعز الظالم علی یدیہ، اپنے ہتھاں نوں چنک مار مار ہتھاں نوں لو لہان تے زخمی کیتی کھلوتا ہو سی۔ تے اے دوست یاد رکھے اے کوئی دنیا والا دربار نہیں جتھاں زمانتا نال بندہ چھٹ ونجے، اے کوئی دنیا والا قید خانہ یا جیل خانہ نہیں جتھاں رشوت نال بندہ چھٹ ونجے، اے دنیا والا کوئی دربار نہیں سفارشاں نال جتھاں کم بن ونجے، اے کوئی دنیا دی عدالت نہیں جتھاں طاقتاں نال کوئی قیدی چھٹ ونجے۔ چار طریقے ہون دنیا وچ بچن دے، یا بندہ سمنتا نال بچ ویندے، یا بندہ رشوت نال بچ ویندے، یا بندہ سفارشاں نال بچ ویندے، یا طاقت نال بندہ بچ ویندے۔ قیدی دے وارث اتنے طاقت والے ہوویں جیل تروڑ کے دے قیدی نوں چھڑا گھنن۔ دوستو یاد رکھے قیامت دا میدان ہونا ہے کہ یہ چار چیزاں اللہ دے سامنے نہیں چلنیاں۔ حوالہ سنے نا، سورت دا نام سورت البقرہ، یہ میرے سامنے پہلا سپارہ کھلا ہوئے۔ رب العالمین نے چار چیزاں بیان فرمائیں۔ اللہ فرمائیں وَاتَّقُوا يَوْمًا لَا تَجْزِي نَفْسٌ عَن نَفْسٍ شَيْئًا وَلَا يُقْبَلُ مِنْهَا شَفَاعَةٌ وَلَا يُؤْخَذُ مِنْهَا عَدْلٌ وَلَا هُمْ يُنصَرُونَ۔ یہ آیت نمبر 48 ہے سورۃ البقرہ دے پہلا پارہ میرے سامنے کھلا ہویا ہے۔ اللہ فرمائے دے ڈرو قیامت والی دہار تو جیری دہار کہ بندے دوجے دا ضامن نہیں بننا۔ نمبر 2 اللہ کریم دے سامنے زبردستی علی سفارش بھی نہیں چلنی، تے نمبر 3 دہاڑے قیامت دے رشوت بھی نہیں چلنی، تے نمبر 4 والا ہم ینصرون اللہ دے سامنے طاقت دی کہنی نہیں چلنی۔ قرآن سچا، آنکھوں چاہ بول پو قرآن جو حوالہ کھولی بیٹھا۔ قیامت دا میدان بڑا اوکھا ہے۔ اور قرآن پاک دا انداز سنے، اے میرے سامنے آخری سپارہ سورت دا نام سورت عبس، اتھا قرآن پاک دا انداز اللہ کریم فرمائیں یوم یفر المرء من اخیہ وصاب امہ وابیہ
وصاحبته وبنيه آیت نمبر 34 میں کھولی ہوئی ہے سورت عباسہ دے آخری سپارہ ہے 5 قریبی رشتے اللہ نے بیان کیتے اس مقام تے نمبر 1 انسان دے بھرا نمبر 2 اما نمبر 3 والد نمبر 4 بیوی تے نمبر 5 پتر اے 5 قریبی رشتے اللہ نے بیان کر کے فرمایا ہے قیامت دے میدان وچ یوم یفر المرء من اخیہ انسان اپنے بھائیاں نو ویکھ کے کنڈ پھیر کے تے نساویندا اسی دنیا تے بھراواں دا ساتھ دینے ہیں بھاویں کوڑے تے بھاویں سچے یوم یفر المرء من اخیہ بھرانو ویکھ سی کنڈ موڑ کے تے مل پوسی نمبر 2 امہی وابیہ اما سامنے آسی پتر کھڑ کر کے ٹر پوسی اما تیرا میرا کوئی تعلق نہیں نمبر 3 وابی ابا سامنے آسی پتر منہ موڑی کھلوتا اسی پہچانن تو انکار کر دے سی تے نمبر 4 وصاحبتہ انسان دی بیوی سامنے آسی بندہ منہ پرتے کر گیا سی تو میری کچھ بھی نہیں لگ دی تے نمبر 5 بنی سکے پتر سامنے آسن ابا سیانن تو بھی انکار کر دے سی منہ پرتے گیلی کھلوتا ہو سی خدا کے روبرو جب دن قیامت کا بپا ہوگا تو اس دن باپ بیٹے کا نہ بیٹا باپ کا ہوگا نہ ہمشیرہ برادر کی نہ زوجہ اپنے شوہر کی وہ ایسا وقت ہوگا بھائی بھائی سے جدا ہوگا قرآن پاک ہے تو آدھے میرے تے تکلیف آوے بھرا بھج کے آوے قوم قبیلہ دے برادری دوڑ کے آویں دیئے ہے اللہ کریم نے 5 رشتے داریاں بیان کی دیاں دہاڑے قیامت دینا تو بندہ منہ موڑی کھلوتا ہو سی اور قرآن پاک دا حوالہ سنے سورت دا نام سورت النبا آیت نمبر 38 میرے سامنے ہے اللہ فرمائے یوم یقوم الروح والملائکہ صفا لا يتكلمون الا من اذن له الرحمن اے آیت نمبر 38 سے سورت نام سورت النبا دی آخری سپارہ آپ صلی اللہ علیہ وسلم فرمائے نا اللہ 2 دفعہ جبرائیل میں نو اصلی شکل دے اندر وکھایا ہے نمبر 1 میں غار حرا وچ تے پہلی دفعہ جبرائیل میرے سامنے آیا ہے اصلی شکل وچ تے نمبر 2 معراج والی رات اصلی شکل دے اندر اللہ نے مینوں جبرائیل وکھایا ہے آپ صلی اللہ علیہ وسلم فرمائے ہیں جبرائیل دے 600 پر ہن آسمان تے زمین نو گھیرا ہویا ہس وہ سارے دوست سمجھے مسئلہ یہ جڑی زمین ہے اس زمین تو لے کے پہلے آسمان تک حدیث پاک بھی چاہے 500 سال دا سفر بندا ہے تے جبرائیل 600 پراں دا مالک آپ صلی اللہ علیہ وسلم فرمائے زمین تے آسمان نو گھیری کھلوتا ہی لیکن اللہ دے قرآن دے لفظ سنے اللہ کریم فرمائے یوم یقوم الروح والملائکۃ صفا قیامت دی دیوار قیامت دے میدان وچ جبرائیل 600 پراں دا مالک نالوں دے سارے فرشتے قطارہ بن کے دے اللہ دے سامنے کھلوتے ہو سن تے لا یتکلمون جتنے دنی اللہ بولن دی اجازت نہ دے سی انہوں زبان ہلاون دی جرت بھی نہیں ہونی قیامت دا میدان کوئی سوکھ ہے اللہ اللہ ایک اور قرآن دا عجیب حوالہ سنو
جیرے ویلے دہاڑے قیامت دے بندے نے آکھنا ہے اللہ میں اے جرم کوئی نہیں کیتا، اللہ اے گناہ میں کوئی نہیں کیتا، بڑھڑی اماں نو میں دھکے کوئی نہ دتے، ابے نال ظلم تے زیادتیاں میں کوئی نہ کیتیاں، اللہ گوانڈیاں نو میں کچھ بھی نہیں آکھا، اللہ میں کہ نال زیادتی نہیں کیتی ہوئی۔ بندہ جیرے ویلے جھوٹ بولے سی اللہ کریم دے قرآن دے لفظ ہی نا، اے میرے سامنے سورت دا نا سورت یاسین ہے، اللہ کریم دا کلام کھلا ہویا ہے۔ اللہ فرمانے اليوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون۔ آیت نمبر 65 سورت یاسین تے 23 سپارہ میرے سامنے کھلا ہوا ہے۔ اتنا اوکھا دیوار، اتنی مشکل جگہ، اتنا اوکھا مقام، رب العالمین فرمینے نا میں بندے دی زبان تے مہر لا دے ساں، بندے دے منہ نو بند کر چھڑے ساں، ہاتھ تے پیر بندے دے بولن لگوے سن۔ کیوں کوڑ مارئی بندہ ہاتھ پیا بولے دا اسی کیویں بڑھنی اماں نو دھکے دتے ہم، ہاتھ پیا بولے دا اسی کیویں اپے نال ظلم تے زیادتیاں کیتیاں ہم، پیر بولے دے پے حسن اللہ دی نافرمانی والی جگہ تے کیویں دوڑ دوڑ کے وینا ہونا ہم، تے جیرے ویلے اللہ بندے دی زبان نو کھلے سی بندے نے حیران ہو کے آکھنا ہے اے میرا ہاتھ اے میرا پیر تساں اج میرے خلاف دہاڑے قیامت دے گواہی کیوں دے دے پے ہو؟ ہن 24 سپارے دا انداز سنے اے میرے سامنے سورت حامیم السجدہ 24 سپارہ رب العالمین دا قرآن میرے سامنے آیت نمبر 21 مالک کائنات فرمینے بندے نے آکھنا ہے لما شہدتم علینا، کیوں میرے خلاف تو گواہی دیتی ہے؟ قالوا انطقنا اللہ الذی انطق کل شیء، بندہ سارے دن ناراض نہ ہو، ہاتھ نے جواب دیونا ہے، پیر نے جواب دیونا ہے، بندے دے جسم دے آسان جواب دیونا ہے، اساں اپنی مرضی نال نہ پہ بلے دے اللہ سانو بلوا رہے ہے۔ اچھا دسو چا سارے دوست اللہ کر سکتا ہے کہ نہیں کر سکتا؟ اچھا دسو سارے دوست اللہ کر سکتا ہے کہ نہیں کر سکتا؟ ساڈا ایمان ہے جڑا اللہ ای زبان دے ٹکڑے نو بلوا سکتا ہے دہاڑے قیامت دے ہتھاں دے پیراں نو ہی بلوا سکتا ہے۔ ہن تساں دوست ایک فیصلہ کرو چا سارے بھائی میرے اتنے میں تانوں حوالے سنین کہ 4 طریقے نہیں ہونے، ضمانت، رشوت، سفارش، زبردستی، طاقت، نالے بندہ ہر کہہ تو منہ پردے کیتی کھلوتا ہو سی، زبان ہلاون دی جرت نہ ہو سی۔ اچھا سارے ساتھی قرآن منن والے بولو او قیامت دی دیوار سوکھی ہے کہ اوکھی ہے؟ صرف اوکھی نہیں بہت اوکھی، قرآن پاک دا فیصلہ ہے۔ میں تو ہن سنا ہی سکتا، منواونا تو اللہ دا کام ہے۔ حضرت سلطان العارفین باؤ سلطان رحمت اللہ علیہ فرما گئے فرمیندن ٹھپے قرآن ہر کوئی مندہ تے کھلے نو مندہ کوئی ہوں، بند ہوئے سارے منن تے تیار۔